کہندے نے او لبدا لبدا در مصطفیٰ تے آ جاندا ہے کہندا کی ہے میں لوکاں کولوں سنیا ہے محمد دے نیڑے نہ جانا او دی گل نہ سننا او دے نیڑے نہ جانا تہاڈا عقیدہ خراب ہو جائے گا چلدا چلدا حرم اندر آ گیا کہ میرے آقا اللہ دا قرآن پڑھ رہے نے والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشى الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الرسل على سيد الرسل وخاتم الأنبياء وخاتم الأنبياء وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ذلك الكتاب لا ريب فيه وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم دنیا کی کتابوں میں قرآن چمکتا ہے دنیا کی کتابوں میں قرآن چمکتا ہے قرآن میں اللہ کا فرمان چمکتا ہے مقصد جو بنا لے قرآن کی خدمت کو مقصد جو بنا لے قرآن کی خدمت کو اللہ کی نظروں میں وہ انسان چمکتا ہے اللہم صل علی جسد محمد فی الاجساد صلی اللہ علیہ وسلم
اللهم صل على عينين محمد في الأعيان اللهم صل على صدر محمد في الصدور اللهم صل على قلب محمد في القلوب اللهم صل على بلد محمد في البلاد اللهم صل على قبر محمد في القبور يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مکرم المقام واجب الاحترام عزیز دوستوں بھائیوں بزرگوں میں سب تو پہلے مبارکباد پیش کرنا انہاں طلباء نوں طالبات نوں اور انہاں دے والدین نوں جنہاں نے دنیا دی سب تو بڑی ڈگری اپنے دل دے اندر سمو لئی ہے اور میں مبارکباد پیش کرنا تمام احباب نوں کہ رمضان المبارک دیاں قیمتی گھڑیاں اللہ دے گھر اندر ذکر خدا ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کر کے گزار رہے ہو ماشاءاللہ مولانا افضل معاویہ صاحب نے بہت ہی اچھے کلام سنائے تانوں ساڈے عزیز سید اسامہ اجمل قاسمی صاحب وہ گورنر پنجاب اج انہاں دے ہاں تعزیت لئی تشریف لائے سن انہاں دے والد صاحب فوت ہوئے سن اسامہ اجمل قاسمی صاحب دے کل مولانا فضل الرحمان صاحب انہاں دے گھر آئے آج گورنر پنجاب آئے اس وجہ تو وہ نہیں پہنچ سکے معذرت انشاءاللہ ہن میں چاہواں گا کہ دو گلاں تانوں سمجھاواں بس تسی اس تو پہلے 2 منٹ مینوں بیداری دا ثبوت دیو دو چیزاں نے ایک ہے تقریر سنانی ایک ہے تقریر سمجھانی ہن تسی جویں مینوں حکم کرنا ہے انشاءاللہ میں اوویں کرنا ہے تقریر سناواں کہ سمجھاواں ہاں جی سمجھاؤ چلو تسی سبحان اللہ سناؤ میں دعا دینا اے قبولیت دا وقت ہے نا انہیں بچیاں نے اللہ دا کلام اپنے دل چ محفوظ کیتا ہے تسی جان دے نہیں کہ رب کنا راضی ہو رہا ہے اور شیطان اوتے جکڑیا ہویا ہی تڑپ رہا ہوئے گا جنہ شیطان دکھ اندر ہے او دے تو زیادہ رحمان خوشی اندر ہے اور اسی دسنا اسی رحمان نالاں کہ شیطان نالاں جڑے جڑے رحمان نالو ایک دفعہ اینی بلند آواز نال سبحان اللہ کہو تواڈی سبحان اللہ مدینے ٹر جائے عزیز دوستو قرآن اور مصطفیٰ دا جوڑ ہے قرآن اور مصطفیٰ دا تسی کیا سمجھانی ہے 5 منٹ سمجھو پھر انشاءاللہ پہلے گر دی گل پھر سر دی گل کیونکہ سر دے اندر پھر گر نہیں رہنا پہلے گر دی گل قرآن اور مصطفیٰ دا جوڑ ہے کیویں جویں پھلاں دا تے خوشبو دا جوڑ ہے چاند دا تے چاندنی دا جوڑ ہے آسمان دا تے بلندی دا جوڑ ہے برف دا تے ٹھنڈک دا جوڑ ہے اگ دا تے گرمائش دا جوڑ ہے جدوں کیا نا آسمان بلندی خود سمجھ آ گئی جدوں کیا چاندنی خود سمجھ آ گئی جدوں کیا پھول خوشبو خود سمجھ آ گئی تے جدوں کیا نا قرآن مصطفیٰ آپ ہی سمجھ آ گئی اے دیکھو اینا جوڑے
اللہ دے عرش دے سامنے ایک تختی ہے جنہوں لوح کہندے نے. کی کہندے نے؟ لوح. ایک قرآن اوتے لکھیا ہوا ہے. آدم علیہ السلام نبی بن کے آئے تو قرآن اللہ نال مخاطب ہو کے کہندا ہے ربا میں جاواں. اللہ کہندے نہیں تو حالے نہیں جانا. ابراہیم آئے, قرآن کہندا ربا میں جاواں. اللہ کہندے نے نہیں تو حالے نہیں جانا. موسیٰ علیہ السلام آئے, قرآن کہندا ربا میں جاواں. اللہ کہندے نے نہیں تو حالے نہیں جانا. عیسیٰ علیہ السلام آئے, قرآن کہندا ربا میں جاواں. اللہ کہندے نے نہیں حالے نہیں جانا. اللہ میں کدوں جانا ہے؟ یہ سبحان اللہ کہو تے ایک جملہ دیاں مزہ نہ آئے سبحان اللہ واپس. قرآن کہندا ربا میں کدوں جانا ہے؟ اللہ کہندے نے تو اودو جانا ہے جدو تینوں اٹھان والے مصطفیٰ نے آنا ہے. اللہ تے اس مصطفیٰ نے کدوں آنا ہے؟ رب کہندا ہے جدو انہوں اٹھان والے صدیق نے آنا ہے. قرآن اور مصطفیٰ دا جوڑ ہے. قرآن گل کردہ کملی والے دی تے کملی والا گل کردہ قرآن دی. قرآن بھی سونا ہے, میرا مصطفیٰ بھی سونا ہے. قرآن بھی آلہ ہے, میرا کملی والا بھی آلہ ہے. قرآن بھی بالا ہے, میرا کملی والا بھی بالا ہے. قرآن بھی بے عیب ہے تے میرا مصطفیٰ بھی بے عیب ہے. قرآن بھی لا ریب ہے تے میرا مصطفیٰ بھی لا ریب ہے. جڑا قرآن نو پڑھ دے قاری بن جاندہ ہے, جڑا مصطفیٰ نو پڑھ دے صحابی بن جاندہ ہے. قرآن بھی آلہ, میرا مصطفیٰ بھی آلہ. قرآن اندر بھی شک کوئی نہیں تے میرے مصطفیٰ اندر بھی شک کوئی نہیں. قرآن بھی سب تو آلہ نہیں میں انج کہنا قرآن کتاباں وچوں آلہ ہے تے کملی والا پوری کائنات وچوں ہی آلہ ہے. عزیز دوست, قرآن اور مصطفیٰ دا جوڑ ہے. تے میں جڑی آیت پڑھی ہے ذالک الکتاب لا ریب فی, قرآن اندر بھی شک کوئی نہیں تے میرے مصطفیٰ اندر بھی شک کوئی نہیں. ان جنہاں نو قرآن دا ذوق مل جائے اور جنہاں نو مصطفیٰ دا ذوق مل جائے وہ دنیا تے چل دے پھر دے جنتی بن جاندے نے. عبداللہ ابن مبارک فرماندے نے میں حج کر کے آ رہا تے راستے دے اندر مینوں ایک بوڑھی اماں مل گئی تے میں کہ اماں السلام علیکم ورحمت اللہ. یہ دا جواب کی ہون؟ تے بوڑھی اماں کی کہندی ہے سلام قولا من رب الرحیم. میں کہ اماں سفر دی حالت دے اندر نال بستی کوئی نہیں, پنڈ کوئی نہیں, تو بھٹکی ہوئی ہے. تے اماں کہندی ہے من یضلل اللہ فلا ہادی لہ. میں جڑی گل کرنا اماں قرآن پڑھ دیے. میں کہ اماں دس ذرا کتھوں آئی ہے کتھے جانا ہے؟ کہندی ہے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی. میں سمجھ گیا یہ مسجد حرام تو آ رہی ہے, شام جانا چاہتی ہے. مدنی مسجد غیور دوست ذرا قرآن دا ذوق تکنا. میں کہ اماں تو میرے واگوں گل کر. اماں قرآن پڑھ دیئے ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید. میں اگلی گل کی تھی اماں کہندی ہے جو بولیا جائے فرشتے لکھ دینے. میں کہ اماں لینا میرے کو کھانا کھا لے. اماں کہندی ہے سن
روزہ رکھے قرآن پڑھ کے جواب دیتا اما رمضان دا مہینہ نہیں کنج دا روز ہے اما پھر قرآن پڑھ دیے فمن تطوع خیرا فہو خیر لہ جڑا نفلی روزہ رکھے او دا اپنا فائدہ ہے میں کیا اما سفر دی حالت دے اندر تو فرضی روزہ بھی چھڑنا جائز ہے تو نفلی روزہ رکھے اما پھر قرآن پڑھ دیے وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ اگر روزہ رکھ لو تو اڈا فائدہ قرآن پڑھیا میں کیا اما آنا ذرا میں اونٹنی تے بٹھاواں اما کہندی ہے ما تفعلوا من خیر یعلمہ اللہ جڑا نیکی کرے اللہ انہوں جاندا ہے توجہ کرنا اما اونٹنی تے بیٹھن لگی اونٹ کی اونٹنی بدکن لگ گئی اما گر گئی اما قرآن پڑھ دیے ما اصاب من مصیبت فبما کسبت ایدیکم قرآن پڑھ دیے اے ہتھاں دی کمائی ہے کہندے نے میں اونٹ نو جکڑیا اما نو بٹھان لگیا اما کہندی ہے قل للمؤمنین یغضوا من ابصارہم رب کہندے ایمان والے ہو اپنیاں نظراں نو چکا لو توجہ کرنا اما اونٹنی تے بیٹھی ہے میں اونٹنی دوڑان لگ گیا اما قرآن پڑھ دیے وَقْصِدْ فِي مَشْيِكَ وَغْضُضْ مِن صَوْتِكَ درمیانی چال رکھ تے میں شعر پڑھن لگ گیا اما پھر قرآن پڑھ دیے فَقْرَؤُوا مَا تَيَسَّرَ مِنَ الْقُرْآنِ شعرانو چھاڑ قرآن پڑھیا کر کی پڑھیا کر تے جنہ جنہوں قرآن سن کے مزہ آ رہا ہو کہو سبحان اللہ اور دیکھو میں سارا قرآن پڑھ رہا تے قرآن تے مصطفیٰ دا جوڑے تے انج دا جوڑے جنہوں کوئی توڑ سکدا تے جنہوں قرآن سن کے لطف آ رہا وہ ہتھاں نو لہرا کے کہو سبحان اللہ اما کہند میں کیا اما اچھا میں قرآن پڑھنا وا تے نالے میں گل کیتی اما تیرا خامد زندہ ہے اما پھر اللہ دا قرآن پڑھ دیے اما کہندی ہے لا تقف ما لیس لک بہ علم ہر گل پوچھی دی نہیں ہوندی جیدا علم نہ ہووے میں دوڑائی جانا ایک قافلہ آ گیا اما نے اشارہ کیتا میں کہ اما اس قافلے اندر کون ہے اما پھر قرآن پڑھ دیے المال والبنون زینت الحیات الدنیا میں سمجھ گیا اس قافلے اما دے بیٹے نے اور مال تجارت ہے میں کہ اما تیرے پتران دی کوئی نشانی دس اما پھر قرآن پڑھے وَعَلَامَاتٍ وَبِالنَّجْمِ هُمْ يَهْتَدُونَ میں سمجھ گیا اما دے بیٹے اس قافلے دے رہبر نے میں کہ اما انہاں دا نام دس اما کہندی ہے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا يَا يَحْيَىٰ خُذِ الْكِتَابَ بِقُوَّةٍ میں سمجھ گیا اما دا بیٹا ایک ابراہیم ہے اما دا بیٹا ایک موسیٰ ہے اما دا ایک بیٹا یحییٰ ہے میں کہ اما میں بیٹے انو آوازہ مارنا وا بیٹے آ رہے نے
توجہ کرنا اما کہندی ہے فبعثوا احدکم بورقکم هذه الى المدینہ، پیسے لے لو تے جاؤ شہر، مدینہ دا مانا شہر جاؤ تے کچھ کھان پین نو لے کے آؤ، کھانا آ گیا، اما پھر قرآن پڑھ دیا کہتی ہے کلوا واشربوا ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ۔ عبداللہ ابن مبارک کہندے نے میں قسم کھا لئی اما میں ادھر تک کھانا نہیں کھانا، مینوں دسنا تو میرے واگوں کیوں نہیں بول دی؟ اما دا بیٹا بولیا ایک دن دی گل نہیں، 2 دن دی گل نہیں، آج 40 سال پہ ہوندے نے میری ماں جدوں بھی گل کر دیے اللہ دا قرآن پڑھ دیے۔ وہ جدوں بھی کسی نال گل کرنی ہوئے اپنی زبانی نہیں کر دی، رب دا قرآن پڑھ دی۔ کی پڑھ دی ہے؟ اچھا جی تنہوں قرآن، مینوں تو شعر بھی آندے نے، واقعات بھی آندے نے، مینوں حالانکہ ایک بچے نے آج سپیشل فرمائش کی تھی کہ قاری صاحب حضور دی شان پورے قرآن چو سنایا ہے، تے پر میں قرآن پڑھ رہا میں دیکھ رہا تواڈے تے سکینہ نازر ہو رہی ہے۔ یہ سکینہ ہے کہ ماسی سکینہ ہے؟ کیونکہ دین دی محفل سستی دا چھا جانا اے نحوست دی علامت ہے، اے نحوست دی، تو ذرا اپنے آپ نے ایک باری ہلا کے کہو نا سبحان اللہ۔ میں تمہیں دسدا بلوا میں لینا ہے، پر جے تسی میرے نال پیار نال بولو تے تہاڈا فائدہ ہے۔ اوے قرآن نو پڑھیا کر، اوے قرآن نو پڑھیا کر، ایمان بناندا ہے۔ اوے قرآن نو قرآن دا ذوق اگر انہوں لے کے ٹور پئی ہے نا، آؤ ذرا تکو مولا علی والا، علی والے بولو ذرا، علی وال تکو۔ بخار دی شدت چ مبتلا نے اللہ اکبر کہہ کے قرآن شروع کر دیتا۔ سیدہ اما فاطمہ الزہرا سارے کو رضی اللہ تعالی عنہ، اما جی کہندیاں نے میں کہ علی اج دی رات تہجد نہ پڑھی، کیونکہ تہجد فرض صرف نبیاں تے، ساڈے تے فرض تے نہیں نے، تیری طبیعت ٹھیک نہیں، اج دا دن ریسٹ کر لیں۔ اما جی کہندیاں نے میری اکھ کھلی میں کی تکیا، میرا سرتاج علی، نانا ساڈے دل دا سرور علی، ساڈے دل دی لذت علی، مسلے تے کھڑے تے میرے اللہ نو قرآن پیا سناندے، تک نہ ذرا سننا ذرا، علی قرآن پڑھ رہا ہے۔ ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب۔ میں کیا لی گل سن، تیری طبیعت ٹھیک نہیں کہ تو پھر بھی اللہ دا قرآن پڑھ رہا ہے۔ اور جڑا والے دے رہن والے جے علی والا ہے تے میرا جملہ دل دی تختی تے لے
वेखना। हज़रत अली कहंदे ने फातिमा मैं अली नूं उदों तक सुरूर नहीं आउंदा जदों तक मैं अल्लाह दा कुरान नहीं पढ़ लैंदा। अली दा सुरूर अल्लाह दा कुरान है, अली दा सुरूर अल्लाह दा कुरान है। अच्छा ये कुरान बेऐब है। अच्छा जेड़ा इस कुरान नूं सीने ला लै ना सारी दुनिया नूं अगे कर देंदी है। अब बच्चों नूं देखिया कुरान पढ़न जा रहे होंदे ने ते एक बच्चे दे हाथ विच हुंदा है कुरान पारे, सारे कहंदे ने तू अगे हो तेरे कोल कुरान है। जेड़ा इस कुरान नूं सीने ला लै असी उन्होंने सारियां तो अगे कर देने ते जेड़ा मुस्तफा नूं सीने ला लै रब नूं सारे सहाबा विचों अगे कर देंदा है। क्योंकि कुरान भी आल है, मेरा मुस्तफा भी आल है। कुरान भी बेला रहे आना में मुस्तफा वल जावा अमिया अज तू कुरान पढ़ना है। मैं कुरान पढ़ा कारी अब्दुल रहमान कुरान पढ़े ओदियां अपनियां तस्वीरां ने जरा अख बंद करना। कुरान पढ़न वाला मेरा मुस्तफा होवे और सामने बैतुल्ला होवे। मेरे आका कुरान पढ़ रहे ने पिछली रात दा वेला है। अल्लाह वाला कहंदा पिछली राती रहमत रब दी करे बुलंद आवाज़ रहमत मंगन वाले आकार खुला दरवाजा। मक्के दे अंदर एक शायर आ गया जिन्हों आमश कहंदे ने और लभदा लभदा तेरे मुस्तफा ते आ जांदा है। कहंदा की है मैं लोकां कोलों सुनिया है मुहम्मद दे नेड़े ना जाना, ओदी गल ना सुनना, ओदे नेड़े ना जाना, तुहाडा अकीदा खराब हो जाएगा। चलदा चलदा हरम अंदर आ गया ते मेरे आका अल्लाह दा कुरान पढ़ रहे ने। वशम्सी वदुहाहा वल कमरी इज़ा तलाहा वन्नहारी इज़ा जल्लाहा वल्लैली इज़ा यग़शाहा वस्समाई वमा बनाहा। करीब आ गया, करीब आ गया, अक्का विच आंसू ने ते मेरे नबी दा मुकड़ा तक के की कहंदा है। कहंदा तू सोहना तेरा नाम भी सोहना पिया दिल दी तार हिलावे। आशिक दे लब जपियां पाव जदों नाम जुबान ते आवे। आशिक दे लब जपियां पाव जदों नाम जुबान ते आवे। मेरे कदमां विच गिर जांदा है। कहंदा मेरे सोने मैनू लात मनात दी कसम है हाले कलमा नहीं पढ़िया। कहंदा मैनू लात मनात दी कसम है मैं बड़े बड़े शायरां दे कलाम सुने ने पर अज तक मैनू इन्ना लुत्फ नहीं आया जिन्ना कुरान सुन के आया है। रब कहंदा क्यों ना आवे ये भी तो वेखना कुरान पढ़न वाला कौन है। कुरान पढ़िया जाता है
تے براہ راست قرآن دے انوارات انسان دے دل تے اتر دے ہیں. یہ تے کملی والا ہے. اے دیکھو یہ بھی بچے دی فرمائش ہے. پیران پیر شیخ عبد القادر جیلانی رحمت اللہ. اچھا تسی بیدار بیٹھے ہو نا, اج تسی نا میری تقریر دا خلاصہ کھڑنا ہے. جدو تقریر مکمل ہو جائے ادو تسی کہنا ہے بھی قاری صاحب نے انشاءاللہ عنوان بھی بیان کیتا ہے تے ساڈے دلاں تے رندہ بھی مارا ہے. تسی اے نہیں کہہ سکو گے بھی اے شے کر دیندے تے گل بن جاندی ہے. وہ دیکھو پیران پیر شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی قطب ربانی رحمت اللہ علیہ. علی دی گل بھی ہو گئی, نبی دی بھی ہو گئی, تے ہن ولی دی بھی ہو جائے. جا رہے راستے چ نا 4 ڈاکو مل پے. رات دا ٹائم ہے. ڈاکوؤں نے کہا بھی بندہ بھی کلا ہے, چنگا مال ہونا, کہندا ہے جو کچھ ہے کٹ دے. حضرت نے فرمایا بھئی گل ایسی دی میرے کول تے شے کوئی نہیں, ایک گھر انج دا ہے جے تسی آکھو تے لے جاواں. انہوں نے کہا ساڈے نال کر سودا, ادھا تیرا ادھا ساڈا, لے چل. حضرت نے کہا آجو پر میری ایک شرط ہے, بولنا نہیں, جویں میں کہنا ہے تسی کرنا ہے. انہوں نے کہا جی سانو سب سنگے اسی بولیے, سانو تے مال چاہیے ہے. تے حضرت انہوں مسجد وچ لے آئے. ان ایک چور نے تجھے ماری کون ہی کہندا ہے بابا مسیتے لے آئے. انہیں کہا چوپ کر, چین چوپے, قرار چوپے, درد چوپے, ہزار چوپے. اے چوپی گئی ہو جائی جدائی ساکی کہ چوپ دا سارا بازار چوپے. ہو سکتا ہے اس چگے نو ادھروں دی کوئی راہ جاندہ ہوئے. حضرت نے کہا بھی انجی کرو باواں اتے کر لو تے وضو کر لو. انہوں نے کہا جی چوری تے وضو دا کوئی جوڑتے نہیں. حضرت نے کہا میں تو انہوں پہلے کہا جویں کہنا ہے تسی کرنا ہے. اچھا جی انہوں نے وضو بھی کر لیا. ہون کی کرنا ہے؟ بابا کہندا ہے ہون پڑھنی ہے نماز. اس آگے بابا نہ کدے نیتی نہ قضا کی تھی, سانو کی پتہ کیویں پڑھنی ہے. حضرت نے فرمایا میں تو انہوں پڑھاواں گا. تے پیچھے کھڑا کر لیا تے اللہ دا قرآن سنایا. میں بھی تو انہوں سنانا مسکرا کے کو سبحان اللہ. آمیں ہاتھ بن کے کہنا جے ولیاں نو مننے قرآن نو سینے لا, جے علی نو مننے قرآن نو سینے لا, جے نبی نو مننے قرآن نو سینے لا. اللہ والا قرآن پڑھ رہا ہے, اللہ والے دی زبان دے اندر اللہ نے بڑیاں لذتاں رکھیاں نے. شیخ عبد القادر جیلانی پڑھ رہے نے, فرمایا یا لعلکم تتقون. حضرت قرآن پڑھ لینے تے تارا اللہ دے نال جوڑ لیاں نے. اگر تو نے ان کا مقدر نہ بدلا, بتا پھر یہ کامل نظر کس لیے ہے. اگر تیرے دیوار نہیں لوٹ جائے, یہ در کس لیے ہے, یہ گھر کس لیے ہے. اے میرے پروردگار, اے تیرے ہی بندے نے اے سکون دی تلاش اندر پھر دینے, اے مال دی تلاش اندر پھر دینے. تو تے آپ اعلان کر کے کہنا ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ. چورا دیے اکھا میں جان سنے, دابا جی کہنا ہونا پیسہ چاہیے. چورا نے ہاتھ بن دیتے بابا زد فزد ورتل القرآن. بابا
قرآن یہ بے عیب ہے. اگر اسی قرآن والے پاسے نہیں نہ آ رہا ہے پھر سمجھ جاؤ ساڑھے دل تے زنگ چڑھے ہوئے. اور مولانا عطا اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ انہوں نے لوگوں کو کیا کر دے لوگو میں تو انہوں اینا قرآن سنایا ہے نا میں پتھرانو سناندہ پتھر موم ہو جاندے پتھر موم ہو جاندے. ایک بندہ بولیا کہندہ شاہ جی لگ دے ساڑھے دل سو گئے نے. فرمایا نہیں سو نہیں گئے دل مو گئے نے کیونکہ ستے نو اٹھایا جا سکتا ہے تے مرے نو اٹھایا نہیں جا سکتا. تواڈے دل ستے نہیں دل پھر مرے نے. اگر قرآن اثر نہیں کردا آ نظر سبحان اللہ بول میں نبی دا ذکر قرآن چوں کراں. تھکتے نہیں گئے ہاتھ کھڑا کرو ماشاءاللہ. جڑے تھک گئے وہ سارے ہاتھ کھڑا کرو. لو جی تھک ہوں وہ ہاتھ کھڑا کر کے سبحان اللہ کہو جڑے نہیں تھکے ہو. میں آپ صبح مری جانا ہے اتنا لمبا سفر اور میں ممبر رسول سے بیٹھا. حافظ صاحب یقین کرو 1 درجن تو زیادہ بندیاں نو میں 27 دا انکار کیتا ہے. 1 درجن تو زیادہ بندیاں نو اور ایڈے لالچ لوکی دیندے نا تو میں کہنا مینوں لالچ نہیں چاہیے. میں جس مقام سے بھی کام کر رہا ہوں مسجد پاویں ایڈی کیوں نہ ہوئے اللہ دا گھر ہے تے میں جتھے رہنا اب میریاں ساریاں وفاواں انہاں دے نال ہوندیاں. اور آج تک یقین کرو میں کوئی لالچ آج صبح تو لے کے ہن شام تک میری حالت تسی سمجھ نہیں سکتے. پج کے کی حالت یقین کرو صرف تہاڈی محبت ہے. ورنہ میں اگے بھی اثر ٹائم اتقاف والے نو گل کر رہا سا کہ بھی لوگ اسی جائیے نا کتے تقریر کرن واسطے اگلے خدمت بھی چنگی کر دیں آرام نال اتنے جا کے بیٹھ جاؤ کھانا کھاؤ خدمت کراؤ جیج پاؤ چپ کر کے آ جاؤ. لیکن اسی کہنے خدا دی قسم کوئی مبالغہ نہیں کر رہا. میں کہنا میں جتھے بھی کام کرا نا میں او مسجد اللہ دا کاروبار ہونا چاہیے. تہواراں تے ویران نہیں ہونا. میں باغ پھردا ہوا تے اللہ دا گھر ویران ہوئے گل بن دی نہیں. اس کر کے جدو میں اتنا مخلص ہاں تے تانوں بھی تے میرے نال مخلص ہونا چاہیے نا. مخلص ہو کے کہو سبحان اللہ. اے قرآن آنا میرے نال تھوڑے جیاں گلاں کریے گلاں 5 منٹ قرآن نال گلاں کریے. لوکاں نال باہر گلاں کرنے اے سامنے قرآن ہے اور میں جڑی گل کرا نا تسی انج سمجھو میں کر رہا ہوں. میں کہ قرآن اس دست صحیح تو کون ہے. قرآن اپنا تعارف کروانا. توجہ کر قرآن کہندا وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ. مینوں اللہ نے اتاریا ہے. میں کیا قرآن دس تینوں کون لے کے آیا ہے. قرآن کہندا نزل بہ الروح الامین. اچھا قرآن تو کتھے آیا ہے. قرآن کہندا بما نزل علی محمد وهو الحق من ربهم. میں کیا قرآن تو کیڑی رات آیا ہے. قرآن کہندا انا انزلناہ فی لیلۃ القدر. اے قرآن گلاں کرے. میں کیا قرآن مینوں میرے نبی دی اکھ دسن. قرآن کہندا ما زاغ البصر وما طغى. میں کیا قرآن نبی دا مکھڑا دس. قرآن کہندا والضحیٰ. میں کیا قرآن نبی دیاں زلفاں دس. قرآن کہندا واللیل اذا سجى. میں کیا قرآن نبی دا سینہ دس. قرآن کہندا علم نشرح لک صدرک. میں کیا قرآن نبی دا ذکر خیر دس. قرآن کہندا ورفعنا لک ذکرک. میں کیا قرآن نبی دی معراج دس. قرآن کہندا سبحان الذی اسری بعبدہ
قليلا من المسجد الحرام میں کیا قرآن نبی دا ابو بکر دس قرآن کہندا والذین معه میں کیا قرآن نبی دا عمر دس قرآن کہندا اشداء علی الکفار میں کیا قرآن نبی دا عثمان دس قرآن کہندا تراغم رکان سجدہ میں کیا قرآن نبی دا علی دس قرآن کہندا یبتغون فضلا من اللہ ورضوانا میں کیا قرآن نبی دے عاشق دس قرآن کہندا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی میں کیا قرآن نبی دا زمانہ دس قرآن کہندا والعصر میں کیا قرآن نبی دے قدم دس قرآن کہندا لا اقسم بہذا البلد میں قلم چکیا تے ترجمہ کیتا وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے اور وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے اس دیاں باتاں لکھیاں نے جڑا کہندا پورے قرآن چ نبی دیاں نعتاں نے ہتھاں نوں چوک کے کو سبحان اللہ اور وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے اس دیاں باتاں لکھیاں نے 15واں پڑھ کے پاک سپارہ ویکھ ذرا اور 15واں پڑھ کے پاک سپارہ ویکھ ذرا ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے اور ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ورکے تے اس دیاں باتاں لکھیاں نے اور جنہ ظلم کمائے پاک محمد تے جنہ ظلم کمائے میرے محمد تے اونا دیاں بھی یار اوقاتاں لکھیاں نے تبت یدا ابی لہب و تب اور جنہ ظلم کمائے پاک محمد تے جنہ ظلم کمائے سونے محمد تے اونا دیاں بھی یار اوقاتاں لکھیاں نے ہر ورکے تے اس دیاں باتاں لکھیاں نے سارا قرآن یقین کرو کہو تے 5 منٹ سارا قرآن ہی سنا دے تو آنو آ جاؤ پھر کھولو اکھاں کھول کے انج کر کے کو سبحان اللہ میں کیا پہلے پاریا تو میرے نبی دی شان بیان کر پہلا پارا کہندا ہے ربنا وبعث فیہم رسولا میں 30 پارے تے حضور دی شان بیان کرنی ہے تے تسی 30 واری سبحان اللہ کہنی ہے پتہ چل جے سارے نبی دے دیوانے پہلا پارا ربنا وبعث فیہم رسولا دوسرا پارا قد نرا تقلب وجہک فی السماء تیسرا پارا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی چوتھا پارا وما محمد الا رسول پنجواں پارا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم چھٹا پارا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک ستواں پارا وما نرسل المرسلین الا مبشرین و منذرین اٹھواں پارا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین نواں پارا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا دسواں پارا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین
11واں پارہ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم 12واں پارہ تلک من انباء الغیب نوحیہا الیکا 13واں پارہ یار قرآن پڑھیا کر ایڈے تو بڑی رب کعبہ دی قسمیں کوئی سونی شے 13واں پارہ ما ارسلنا من قبلک الا رجالا نوحی الیہم 14واں پارہ لعمرک انہم لفی سکرتہم یامہون 15واں پارہ سبحان الذی اسری بعبدہ 16واں پارہ قل انما انا بشر مثلکم 17واں پارہ وما ارسلناک الا رحمتا للعالمین 18واں پارہ لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا 19واں پارہ وما ارسلناک الا مبشرا ونذیرا 20واں پارہ انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء 21واں پارہ النبی اولا بالمؤمنین من انفسہم 22واں پارہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی 23واں پارہ قل ما اسألکم علیہ من اجر وما انا من المتکلفین 24واں پارہ قل انما انا بشر مثلکم یوحا الی انما الہکم الہ واحد 25واں پارہ رحمتا من ربکا 26واں پارہ بما نزل علی محمد وهو الحق من ربہم 27واں پارہ والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الہوا 28واں پارہ مبشرا برسول یأتی من بعد اسمہ احمد 29واں پارہ یا ایہا المزمل یا ایہا المدثر 30واں پارہ ورفعنا لک ذکرک آنا ذرا ہن تو نہ بولے مینوں تو کہے گا اللہ دے قرآن دیا کیا باتاں نے اللہ دے قرآن دیا کیا میں ہاتھ بن کے کہنا آ ویکھو ہاتھ بن رہا دیوبندی نہ بنو بریلوی نہ پڑھو بھابی نہ بنو نبی دے سچے غلام بنو خدا دی قسمیں نکلو ساڈا ملک پاکستان فرقہ واریت دا متحمل نہیں ہے جن نے بھی کلمہ پڑھیا ہے نا پڑھو لا الہ الا اللہ محمد الرسول اللہ جے او قیامت والے دن اس گلوں روک لیا گیا بھی تو جہنم چ جانا ہے تو بریلوی ہے تو دیوبندی ہے تو اہل حدیث ہے تو شافعی ہے تو مالکی ہے تو حنبلی ہے تے مینوں پڑھ لیو آ کے خدا دی قسمیں اس گلوں نہیں اسی پڑھیا جانا بھی تواڈے مسلک کی سن پڑھیا اس گلوں جانا ہے بھی نبی دی غلامی کیتی سی کہ نہیں کیتی ٹھیک ہے نا تو ہن جڑا جڑا نبی دا غلام ہے ایک تے ہاتھ چوک کے زور نال کو سبحان اللہ تے اے نات دے 2 شعر میرے نال پڑھنے نے اور انج پڑھنے نے بھی میں مری طاقت اللہ دے سامنے دعاواں تواڈے لئی کر دئی جاواں پڑھو اللہ دے قرآن دیا کیا سبحان اللہ اللہ آج جڑا جڑا کہہ رہا ہے اللہ دے قرآن دیا کیا باتاں نے نبیوں دے سلطان دیا کیا باتاں اے اللہ قیامت دی صبح تک انہاں دی اولاداں چ حافظ قرآن پیدا کر عالم دین پیدا کر اللہ دے قرآن دیا کیا باتاں نے نبیاں دے سلطان دیا سبحان اللہ سبحان باہر لے تھوڑا جا زور لاؤ تسی بھی تو اڈے انہاں نال مقابلہ کرا لینے ہیں بھائی قاسم باہر بیٹھے ہوئے فیصلہ تسی کرنا ہے تو اڈے والے بندے جیت دینے کہ ساڈے والے جیت دینے اللہ دے قرآن دیا کیا اللہ دے قرآن دیا کیا باتاں نے نبیاں دے سلطان دیا کیا اللہ دے قرآن دیا کیا باتاں نے نبیاں دے سلطان دیا کیا باتاں نے حافظ قرآن نو ویکھ کے دنیا آکھے گی
साहब इत्थे ते लोकी इज्जत देंदे ना पैसे वाले नूं, माल वाले नूं। ये तो क़यामत वाले दिन पता चलेगा हाफिज़ कुरान की अथॉरिटी की है। रब कहेगा 10 बंदे जिन्हां ते दोज़ख वाजिब है, तू ना लै, तेरे ना लैन की वजह तो 10 बंदियां नूं पक्का जन्नती बना दिया। आलमे दीन नूं रब कहेगा 70 बंदे। अज तो तुसी उलमा नूं गालां कढ़दे हो ना, मौलवियां ने इंज कर दिता जी, मौलवियां ने बेड़ा गर्क कर दिता। नहीं नहीं नहीं, अज तक कोई मुल्क पाकिस्तान का वजीर आजम मौलवी बने? अब बोलो तो सही, बने नहीं? तो तुसी तो सदर नहीं बनन देंदे, तो वजीर आजम कित्थे बनन देना? तो फिर कहेंगे मौलवियां ने। नहीं नहीं, इंज ना करो। साडी कोशिश है भी साडा कोई मुक्तदी, साडा कोई जानन वाला ये दोज़ख च ना जाए, जन्नत जाए। तो तुहाडी कोशिश है भी कोई मौलवी जन्नत च ना जाए। खुदा दी कसम इंज ना करया कर। बल्कि मैं कहना भावें आलमे दीन बरेलवियां दा होवे, अहले हदीसां दा होवे, किसी भी मसलक दा होवे, आलिम आलम ही हुंदा है। ते असी ओदी इज्जत करनी इसलिए कि ये सीने में अल्लाह का कुरान है, ये सीने च उलूमे नबूवत है। तो तुहानू क़यामत वाले दिन इन्हां नाल काम पैना है। रब ने इन्हां नू नबियां दे कदमां नूर दे मिंबरां ते, आज वेखो ना, ए वेख लो, ए देखो जरा बच्चियां इन्हां ने हिफज किया है, किसी ने नाज़र किया, असी उथों उठा के इत्थे ले आंदा है। आप सोचो रब इन्हां नू कित्थे लैके जाएगा? ये साडा ते कलाम नहीं ना, अल्लाह का कलाम है। तो असी फिर भी इत्थे ले आंदा है कि इन्होंने हिफज कर लिया है। तुसी आप सोचो भी जिदा कलाम है वो रब इन्हां नू कित्थे ले जाए? बोल जरा अल्लाह दे कुरान दिया क्या बातां ने, नबियां दे सुल्तान दिया क्या बातां ने। हाफिज़ कुरान नू वेख के दुनिया आखेगी, हाफिज़ कुरान नू वेख के दुनिया आखेगी, अल्लाह दे मेहमान दिया क्या बातां ने, नबियां दे सुल्तान दिया क्या। आखिरी गल तवज्जो, हुण देखो दुनिया च मैं एक सवाल करना तुहाडे, दुनिया च सब तो सच्चा इस धरती ते सब तो सच्चा कौन है भाई? इंज करके कहो कि साडा नबी, इंज करके कहो कौन? साडा नबी सब तो सच्चा है। मेरे नबी तो ज़्यादा सच्चा अल्लाह ने कोई आज तक पैदा किया? मैं तुहाडे तो पूछा भी सब तो बेहतरीन कौन है? तुसी कहोगे जी बेहतरीन होए जिहदे कोल मुरब्बा को ज़मीन होवे और नाल जनाब उहदे कोल गड्डी भी वड्डी सारी होवे, रहन नूं चंगी कोठी होवे, ते बैंक बैलेंस भी चंगा होवे, ते नौकरी भी चंगी कोई 20 लाख वाली होवे, वो सब तो चंगा है। यही कहोगे ना? मान जाओ यही कहना तुसी, हुण ना मनो, कहना तुसी यही है कि जी वो सब तो चंगा है। आ नजर तसव्वरा दी दुनिया दे अंदर मेरा जी चाहता मैं 2-3 मिनट दे अंदर दुनिया दा सब तो बड़ा तेनू चीफ जस्टिस विखा देना वा। ये चीफ जस्टिस कौन है? जिन्हों आमिना दा चन कहंदे ने, जिन्हों अब्दुल्ला दा दुर्रे यतीम कहंदे ने, जिन्हां नू बदर तुजा कहंदे ने, जिन्हां नू शम्सु सुहा कहंदे ने, जिन्हां नू बलगल उला कहंदे ने, जिन्हां नू कशफत तुजा कहंदे ने। जरा अखां बंद कर ते तसव्वुर कर, मैं जहाज च बैठा होया वा और मेरा जहाज दुनिया क्रॉस करदा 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 मदीने दी सरजमीन अंदर आ गया है। मैं उतर गया वा, मैं चल रहा वा, मैनू सामने गुंबद खिजरा नजर आ रहा है। इस गुंबद खिजरा के क्या खूब नजारे हैं, वही आराम फरमा इस परिंदों को भी देखा मैंने, उनका हया करते नहीं करते हया उनका, जो अकल के मारे हैं
हुण आपां हुजूर दे रोज़े ते आ गए हैं। आ गए हो कि नहीं? तसव्वुर अंदर आ गया। हुण तसव्वुर करो भी हुजूर सामने तशरीफ फरमान है। इंज वेखो भी हुजूर दे नाल सज्जे खब्बे अबू बकर उमर ने ते हुजूर दे कदमां च एक काले रंग दा बिलाल बैठा है। तो हुण आपां पहले जाना है बिलाल को। जदों किसी बड़े नूं मिलना होवे ना, असी एसी दे दफ्तर जाना होवे, एसी साहब नाल काम होवे ते असी लभना इरफान नूं भी सानू यार माड़ी जी मुलाकात करा दें। तो हुण जदों हुजूर नूं मिलना होवे ना, पहले बिलाल कोल जाना पैंदा। अच्छा बिलाल यार गल साडी सोहणे नाल माड़ी जी गल ही करा दे। हुण बिलाल पता की कहंदे, तुसी कौन हो? यार असी ना हुजूर दे दीवाने हैं। की काम है? यार असी ना हुजूर तो एक मशवरा करा। अच्छा ठहरो मैं पूछना वा। सुनो जी, आना तुहाडे गुलाम आए ने। हुजूर कहंदे ने कोई मेरे गुलाम आए ने तो गुलामां नूं ते पुछण दी लोड़ ही नहीं। आन दे जरा, आन दे। आ गए। हुण हुजूर बैठे ने, आप सारे बैठे हैं, दो जानों होके सर चुके हुए ने। सुनियो एक फैसला कराना है तुहाडे। हुजूर फरमांदे ने बोलो। हुजूर असी जिथे रहने हैं ना जड़ा वाले, उत्थे ना लोकी कहंदे ने किसी कोल गड्डी होवे, पैसा होवे, बैंक बैलेंस होवे, प्रॉपर्टी होवे, जायदाद होवे, कोई दुनिया दा ओहदा होवे ते ओदी कोई 20 लाख तनख्वाह होवे, वो सब तो बेहतरीन है। तो सानू दुनिया वाले ते यकीन नहीं, सोने सानू तेरे ते यकीन। अच्छा हुण हुजूर बोलन लगे, देख हुजूर फरमानगे, अच्छा गल सुनो, मेरी गल ते यकीन है कि नहीं? सुने यकीन ना हुंदा ते उथों इत्थे आंदे। यकीन है ते आए ना। अच्छा हुण हुजूर फरमांदे ने, अच्छा मेरी गल मनोगे फिर? आका जान तुहाडी ते दुनिया ते मननी है, क्योंकि तुहाडी गल दे नाल ही साडी गल है। मेरे आका फरमांदे ने फिर इंज करो ना, सारे कागज चुक लो, कलमा चुक लो, लिखो। ते मेरे आका फरमांदे ने खैरुकुम मन तअल्लमल कुरआन व अल्लमा। तुहाडे तो सब तो बेहतरीन होए जिहड़ा कुरान सिखदा है ते कुरान लोकां नूं सिखांदा है। अल्लाह सुनियो जी, ओहदे कोल गड्डी ना होवे, आका फरमांदे ने वो फिर भी बेहतरीन है। आका जान जी ओहदे कोल अपना घर ना होवे, फरमाया वो फिर भी बेहतरीन है। आका जान जी ओहदे कोल सौण नूं मंजी भी ना होवे, वो मसीते चार पाई तो बगैर जमीन ते लेटदा होवे, हुजूर फरमांदे ने वो फिर भी बेहतरीन है। क्यों? क्योंकि वो मेरा गुलाम है, मेरी गल मनदा है। आ तर्जुमा कर गल मुकाइए। हुण सारे बोलन कि मुहम्मद दे गुलाम दा गुलाम होना। हाँ, ये असी हुजूर दे गुलामां दा हया फकत इसलिए करने कि हुजूर दे सच्चे गुलाम ने। ते जेड़ा जेड़ा नबी दी लिस्मत दी लाज रखदा है, अल्लाह दुनिया च भी लाज रखेगा, कब्र विच भी रखेगा, हशर अंदर भी रखेगा। बोल जरा मुहम्मद दे गुलाम दा गुलाम होना ही काफी है, हासिल मकाम होना ही काफी है। मैं मनदा हाँ कि एक दिन जिंदगी दी शान न हो जानी, जे हो जाए मदीने विच ते शाम होना ही काफी है।
قرآن ہے ایک قرآن ہوئے جیڑا تیری مسجد اندر ہے جیڑا تیرے گھر دے اندر ہے ایک قرآن ہوئے جیڑا روزے دے اندر ہے ایک قرآن تو گدیاں وچ بند ہے او قرآن تو سچیاں وچ بند ہے اے دے وچ بھی شک کوئی نہیں میرے مصطفیٰ دی ذات وچ بھی شک کوئی نہیں اے قرآن بھی سچا ہے میرا مصطفیٰ بھی سچا ہے اے قرآن بھی بے عیب ہے میرا مصطفیٰ بھی بے عیب ہے قرآن نو پڑھ مصطفیٰ سمجھ ہوندا ہے مصطفیٰ نو پڑھ تے اللہ دا قرآن سمجھ ہوندا ہے کنا سوہنا تیرا لہجہ مینوں قرآن لگدا ہے تیرا قاری تیرا مقری مینوں رحمان لگدا ہے جیڑا قرآن نو سب تو پہلے پڑھن والا کون سی بھائی اللہ تے میں کہہ رہا تیرا قاری تیرا مقری مینوں رحمان لگدا ہے کسے دنیا دا کلام ہے جیڑا تے تھی سما جاوے او یو جنت نو پا جاوے تیرا منکر تیرا کافر مینوں شیطان لگدا ہے اج دا پیغام قرآن نو سینے لاؤ گے بولو اپنی اولاداں نو حافظ عالم بناؤ گے میرے نبی دی غلامی کرو گے علی دا کردار اپناؤ گے ولیاں دا طریقہ بناؤ گے انشاءاللہ دنیا تے راج کرو گے دنیا تواڈے قدمہ چاہے گی قرآن نو چھڑ دو گے پسپائی تو سوا کچھ ہاتھ نہیں آئے گا علامہ اقبال نے کہا وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر اور ہم خار ہوئے تارک قرآن ہو کر انشاءاللہ العزیز ان دعا کو قبل